جی بسم اللہ الرحمن الرحیم شہیداں غازیاں دلیراں تے پلیراں دی سرزمین میانوالی تو میں ہاں زبیر خان موچ تے اے ہے میانوالی دی چوک میانوالی دی چوک دا اج دا جڑا گیٹ ٹوگیدر ہے او دریا دے کنارے عیسی خیل علی ممتاز خان دے فارم تے اس ویلے اپنا مکمل طور تے دوست اکٹھے نماز دا وقفہ تھے تے میں کہ میں بھی تھوڑا جہا نماز پڑھ کے تے دوستاں کو دکھاواں اے علی ممتاز خان دا فارم ہے اور میں پنڈال نہیں ونجاں تو کو دکھاواں کہ میانوالی دی چوک دا جڑا ون ٹو ون ملاقات دا گیٹ ٹوگیدر ہے اوزا تو کو دکھاواں کوئی ایسا برج بن وینا کہ علاقے دے جڑے مسئلے مسائل ہیں او سارے بہتر تھے میں ایک چھوٹی جی گل کراں ویلیوز علاقے نہیں ہونی ہیں ویلیوز کیشن جنہیں ایسا کہنے جیلا جینا کن بنی ہوئی ہیں اس طرح مطلب میں ایسا قتل کو پرموٹ کرنے ہیں اور یہ وجہ ہے کہ سارے علاقے قتل عام تھینے تھینے وینے ہیں سارے علاقے نے بچے ویلیوز ان کی طلاق کو پرموٹ نہیں کیتے وینا جیرا بندہ طلاق دینے ایسا اس کو صحیح کر کے ملنی نا یہ وجہ ہے کہ طلاق نہیں ریشو تے گھاٹے اور ویسو نہیں ہو کہ ایسا علاقے نہیں جیٹس جی رہے ہیں وہ بھی دو فٹ ٹال تھی گئے اپنی ہیریٹیج تو انہوں نے فیمیل دی دو فیٹ ٹال تھی کہ اپنی ہیریٹیج تو تا ہویا کہ اس ٹائم ایوریج ہائٹ انہوں نے جینٹس دی تھی چونکہ پانچ فٹ گیارہ انچ تو انہوں نے فیمیل دی ایوریج ہائٹ فائیو فٹ نائن پلس ہو گئی ہے تے انفارچونیٹلی اسا اس 74 سال دے وچ ہن 75 سال اینا اسا کی کیتا ہے اسا اپنے میل دی جڑی ہائٹ ہے او ڈیڑھ اتنی یار نہ 350 سال انہوں نے گین کر لگے اسا 74 سال دے وچ کی کیتا ہے اسا اپنے ڈیڑھ انچ میل دی ہائٹ مطلب ڈیکریز کیتی ہے تے ایرونیکلی فیمیل دی 2.5 انچ لوز کر بیٹھا فیمیل دی کیوں لوز تھی پہ دیر آر مینی ریزن تو سارے میچور لوگ بیٹھے ہو پری میچور ایڈلٹیشن میل نیوٹریشن ٹھیک ہے میل پریکٹسز اے ساری چیزیں جڑی ہیں او دی وجہ توں تے سارے جڑے جینز ہوندے ہیں جڑے بھی جینیٹکس بارے تھوڑا بہت نالج رکھے نے جینیٹکس جڑی ہے او جڑی ہے ڈیم سائڈ تے یعنی مدر سائڈ تے بہت زیادہ میٹر کریں گی تے اگر ساری ماواں جینیٹیکلی انہاں دی اناٹمی انہاں دی پیتھولوجی اتنی ویک تھی سی سوچو کہ کتنا بندہ ڈلائم ہے کہ سارے اس بچے سارے بچے کس طرح کیری کرے سن ٹھیک ہے اچھا اسی وجہ تو کتنی پہ مختلف قسم کی ڈیزیز دے دیو آج ڈائبٹیز کامن ہے ٹھیک ہے اسی طریقے نال تو سا انگزائٹیز ڈپریشن کامن ہیں کارڈک اریسٹ ایم آئی وغیرہ کامن ہیں رینل فیلئر کامن ہیں ٹھیک ہے نا ہوں سارے ہاں تا 40 تو اتنے اگر کوئی صحت مند بدا تو بندہ حیران تھی کہ یار کوئی بھی ڈیزیز کو نہیں تو یہ اسارے ہاں میل پریکٹس کی وجہ تو ایک سارا کچھ تھی چکا اچھا انفارچونیٹلی مطلب اس دے اوتے کچھ اسا اج تک نیشنل پالیسی نہ ڈیولپ کر سکے لیکن انڈیویجول لیول تے نا مطلب گل اس باقی کافی میں کرنا ہم لیکن میں انڈیویجول کیپیسٹی کتنا کر سکتا زیادہ دا کوئی پوسٹ لا دتی زیادہ دا کوئی کالم لکھ دتا زیادہ دا کوئی اس قسم دی چیز کیتی اے جڑی ہن کووڈ دے وچ نے پیو براٹک تے تہانوں جوگر دی شکل دہی دی شکل گندے ہو نا پیو براٹک جڑی ہے ماں اپنے اس واسطے دیندی پئی ہے اپنے اگر کوئی ریپلیسمنٹ ہے تو نیچرل ہے لیکن انفارچونیٹلی اتنا بڑا مافیا اسارے ہاں اس طریقے نال چلدا پیا ہے انہاں اسمبلی چ بل پاس کروا کے دا پچھلے دور دے وچ کہ جی آرٹیفیشل دودھ جائز ہے اچھا انہاں لیگلی کوئی پوچھ بھی نہیں سکدا دوجا انہاں اپنے آپ نوں ڈی کیپ کروا کے دے تہاڈا ایلا ٹرمائن دا گھنٹہ 2300 دا تھی گیا 3200 والی ڈی اے پی 9000 دی تھی گئی ہے ٹھیک ہے جی حل جہاں ہے 800 والا گھنٹہ 1500 والا ٹھیک ہے لیکن تساں 500 تو بھائی گوشت نہ بیچ سکتے تساں 80-90 تو تساں جڑے دودھ نہ بیچ سکتے وجہ کہ ختم کرنا ہے نا اس نیچرل چیز نو ختم کرنا ہے اعلان اعلان ختم کرنا ہے میں اکثر آتا کہ ساری انتظامیہ بیٹھی بشمول ڈی سی صاحب انہاں دی ڈیوٹی ہے کہ انہاں میاں والد وچوں نیچرل دودھ نو ختم کرنا ہے اے انہاں دی ڈیوٹی ہے بائنڈنگ بیٹھے ہیں وجہ کہ ارب روپے دا معافی ہے جی دوستو جیویں کہ تساں دیکھدے پئے ہو میانوالی دے وچ عیسی خیل دریا دے کنارے تے علی ممتاز خان دے اس فارم ہاؤس تے میانوالی چوک دا اج دا سونا خوبصورت اکٹھ جاری ہے اور اللہ کرے سارے دوستاں دا ایویں اتفاق راوے اور جیویں کہ ایتھے سوچ کے اس سوچ کے آئے بیٹھے ہیں کہ اساں اپنے علاقے واسطے اپنے معاشرے واسطے مل کے تے کوئی اچھا کر سکاں بہت شکریہ یاد رکھے دعاواں تے اللہ کرے ساکوں اللہ اتفاق تے اتحاد دے دے